رسول اللہ۔ زینت محفل استاد العلماء مجاہد ملت اسلامیہ حضرت علامہ مفتی سعید احمد نقشبندی صاحب زیدہ مجدو، عالی مرتبت معزز علماء کرام مشائخ اعظام حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے مینوں اور آپ اج دی باوقار تاجدار صداقت کانفرنس دے اندر حاضری دی توفیق عطا فرمائی۔ برادر مکرم حضرت علامہ محمد فاضل چشتی صاحب نے بڑی محبت دے نال اس خواہش کا اظہار فرمایا کہ ایک ایسی محفل منعقد کیتی جائے کہ جس دے اندر حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت کا پیغام بھی پہنچایا جائے، اور اس عظیم ہستی دی بارگاہ وچ خراج عقیدت بھی پیش کیتا جائے کہ جنہ دے بارے آقا کریم نے فرمایا کہ ابو بکر نال پیار کرنا بھی میری امت تے واجب ہے، اور ابو بکر دا شکریہ ادا کرنا بھی میری امت تے واجب ہے۔ بے شک اللہ دا شکر ہے کہ جس نے مینوں وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ علماء کرام مشائخ اعظام اور خصوصاً رونق بزم سادات پیر سید حسن محمود شاہ صاحب تشریف لے آئے۔ اللہ علماء سادات حفاظ قراء انہ دے بابرکت وجودہ دے طفیل اہل سنت دے حال تے فضل و کرم فرمائے، آمین، اور اہل سنت نو دوام عطا فرمائے، آمین۔ آپ حضرات بڑی محبت نال تشریف لے آئے۔ سب تو پہلے دعا ہے کہ کریم مالک میری زبان تے کلمات الحق نو جاری فرمائے، آمین۔ مینوں حق بیان کرن دی اور آپ حضرات نو سنن دی، اور پھر مینوں اور آپ نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ جس طرح محفل بر وقت شروع ہوئی، بیان بھی بر وقت شروع ہویا، اسی طرح میں دیر نہیں کراں گا اور بغیر کسی تمہید دے اپنے مضمون کی طرف آنا ہے۔ عظمت سیدنا صدیق اکبر تو بیان کرنی ہے، لیکن قرآن کریم فرقان حمید دے جو الفاظ میں نے تلاوت کیتے نے ذرا انہوں نے سمجھو، پھر اسی نو اگے لے کے چل دے ہاں اور اس عظیم ہستی دا ذکر کران گے کہ جو لباس بدلے تو فرشتے بھی دی نقل کر کے میرے کریم مالک نے ارشاد فرمایا تساں نے ہمتن گوش ہو کے میری گفتگو نو سننا ہے۔ اللہ فرماندہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ادخلوا فی السلم کافہ، پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ۔ میں نے اور آپ نے غور کرنا ہے کہ قرآن جو حکم دے رہے ہے کیا اسی اس نو منے؟ اللہ فرماتا ہے پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ۔ تسی جس جگہ تے بھی بیٹھے ہو وہ نا غلام تسی مصطفیٰ دے ہی لگنے چاہیے، جتنے بھی بیٹھے ہو وہ نا تو اڈا رابطہ مکین گنبد خضرا نال ہونا چاہیے۔ کسی محفل بھی بیٹھو تے تو اڈی زبان بھی مسلمان ہوئے، غیبت دے تے نہیں آنی چاہیے۔ بازار جا رہے ہو تے تو اڈی آنکھ بھی مسلمان ہونی چاہیے، غیر محرم والی اس آنکھ نو اٹھنا نہیں چاہیے۔ کسی جگہ تے بیٹھے ہو تے کان بھی مسلمان ہونی چاہیے نے، غیبت اور جھوٹ اور گانے دے اندر نہیں جانے چاہیے۔ تیریاں سوچاں بھی مسلمان ہونیاں چاہیے نے، سوچ دا رابطہ بھی بازار حسن نال نہیں ہونا چاہیے، مدینے دے تاجدار نال ہونا چاہیے۔ پورے دا پورا تینوں مسلمان، تو پورے دا پورا مسلمان بن جا، اسلام دے اندر داخل ہو جا، اے ایمان والو۔ ہن جو ایمان والا ہے نا انہوں داخل ہونا پوے گا، اگر داخل نہیں ہوئے گا تو پھر ایمان والا نہیں رہے گا۔ ایمان والا بننے واسطے یار دی مننی پوے گی اور اپنی مرضی چھوڑنی پوے گی۔ عارف کھڑی رومی ہے کشمیر کو لو کسے نے کیا سی میاں جی کوئی تعویذ دیو نا میں گلے چ پاواں تے عاشق بن جاواں، فرمایا پتر تعویذاں نال کوئی عاشق نہیں بندا۔ حضور پھر کوئی وظیفہ دسو میں تسبیح پڑھی کراں تے عاشق بن جاواں، فرمایا پتر وظیفیاں نال بھی تو لکھ دانے والی تسبیح روز پڑھ پھر بھی عاشق نہیں بنے گا۔ عاشق بننے واسطے کچھ اور کرنا پیندا ہے۔ حضور کی کرنا پیندا ہے؟ فرمایا جے تو عاشق بننا چاہے مرضی لوڑ سجن دی، سبحان اللہ، جے تو عاشق بننا چاہے مرضی لوڑ سجن دی،
جے تو اپنی مرضی چاہویں انج نہیں گل بندی یار دی مرضی چلے گی تے پھر تو عاشق بنے گا. اور پورے دا پورا اسلام بھی داخل ہونے دا جیڑا نسخہ قرآن نے دیتا ہے نا اس تو بہتر کوئی نسخہ نہیں. پورے دا پورا اسلام دے اندر داخل ہونے واسطے جیڑا راستہ قرآن دس رہے ہے اس تو بہتر کوئی راستہ نہیں. وہ کی راستہ ہے؟ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ. جو یار دے وے انہوں لے لو. پورا دا پورا اسلام دے اندر داخل ہونا اس تو بہتر کوئی نسخہ ہے ہی نہیں. وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ. جو محبوب دے وے انہوں لو اور جس تو منع کر دے وے اس تو رک جاؤ. جو یار دے وے اس نو لینا ہے. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا. جس تو منع کرے اس تو منع ہو جانا ہے. حضرات گرامی ذرا حساب لا لو کہ جو حضور نے دیتا ہے اسی اس نو لیا کہ نہیں لیا. حضور تے فرماندے نے میرے صحابہ دے بارے زبان سنبھال کے رکھیو اسی سنبھال کے رکھیو. آقا کریم فرماندے نے انہاں دی محبت میری محبت ہے, انہاں دی دشمنی میری دشمنی ہے. دیکھو نا جس طرح رب کریم نے معراج دا ذکر کردیاں فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. پاکی و ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو مسجد اقصی تک. رب نے سیر کا اعلان کیوں کیتا؟ محبوب اگر تو اعلان کرے گا تو کوئی اعتراض کر سکتا ہے. اعلان میں آپ کراں گا, اعتراض ہوئے گا تو رب دی ہوئے گا نا. مصطفیٰ نے فرما دیتا جڑا انہاں نال پیار کرے گا وہ میرے نال کرے گا, جڑا انہاں دا دشمن ہے وہ میرا دشمن ہوئے گا. تو جو حضور نے دیتا ہے کہ آسان لے. آقا کریم دی محفل لگی, ایک صحابی نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مومن کون ہوتا ہے؟ میں دو حدیثاں نو کوٹ کر رہے ہیں. ایک جگہ تے حضور نے فرمایا اور تسی دیہات والے بڑی آسانی نال اس بات کو سمجھو گے, شہر والوں کو سمجھانا مشکل ہے. اس حدیث کے تحت جو بات میں سمجھانا چاہتا ہے دیہات والوں کو سمجھانا آسان ہے. آقا کریم نے فرمایا مومن اس اونٹ دی طرح جنوں نکیل پئی ہوئے تے رسی مالک نے پھدی ہوئے. تسی دیہات والے جان دے ہو ویڑا ہوئے اونٹ ہوئے سڈا ہوئے جیڑا مرضی جانور ہوئے جتنے بھی زور والا ہوئے نت پہ جائے تو دی مرضی ختم ہو جاتی ہے. جدوں نت پہ جائے نا تو دی مرضی ختم ہو جاتی ہے. مرضی ادھی چلے گی جنہیں رسی پھدی ہے. تے ہن جنہیں رسی پھدی ہے وہ موڑے گا تے مڑنا پڑے گا, وہ بٹھائے گا تو بیٹھنا پڑے گا, وہ چلائے گا تے چلنا پڑے گا. حضور نے دس دیتا کہ مومن او ہوئے گا جنہوں نکیل شریعت دی لگی ہوئے گی, رسی سونے محمد دے ہاتھوں چو ہوئے گی. پھر وہ اپنی مرضی نال نہیں چلے گا, کملی والے دی مرضی نال چلے گا. اور دوسری حدیث خود میرے آقا کریم نے مومن دے بارے بیان فرمایا. حضور نے 3 مثالاں دے کے سمجھایا مومن کون ہوتا ہے. آقا کریم نے فرمایا مومن خالص سونے دی طرح. مومن خالص سونے دی طرح کہ خالص سونے نو گرم کیتا جائے نا ادا رنگ بھی نہیں گھٹدا, ادا وزن بھی نہیں گھٹدا تے رنگ بھی نہیں بدلدا. خالص سونا انہوں گرم کیتا جائے نا تو اگر سونے نو گرم کیتے یا رنگ بدل جائے پھر بھی ملاوٹ ہے, اور اگر وزن گھٹ جائے تو پھر بھی ملاوٹ ہے. تو جڑا خالص سونا ہوئے گا وہ جتنا گرم ہوئے گا اتنی چمک زیادہ کرے گا, وہ جتنی سختی سوے گا نا اتنا زیادہ وہ دیتے نکھار آئے گا. مومن خالص سونے دی طرح ہے, وہ خوشی وچ بھی مومن رہندا ہے تے دکھ وچ بھی مومن رہندا ہے. وہ یار دی ہر رضا وچ راضی رہندا ہے. اگر جامعہ نظامیہ بیٹھ کے پڑھا رہا ہوئے تے تاوی یار دا رہندا ہے, فیض آباد بیٹھ کے مارا کھا رہا ہوئے تے تاوی یار دا رہندا ہے. مومن کسی صورت بدلتا نہیں ہے. تے جیڑا ساری زندگی دین دا کھا کے تے پھر بھی آکھے کیوں کہ تے چنانچہ تے پھر آکھے کہ لبیک دا نعرہ سیاسی ہو گیا ہے. نہ بھائی نہ, لبیک دا نعرہ سیاسی نہیں, یہ عشقاں دا نعرہ ہے. سیاسی نعرے وہ جلسیاں بھی لگائے جاندے ہیں, لبیک دا سولی تے بھی لگایا جاتا ہے. لبیک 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 یا رسول اللہ لبیک
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میرے دادا جی رحمت اللہ تعالیٰ علیہ بچپن میں اتنا ایک مثال دے کے سمجھاندے سن، فرماندے سن پتر دریا بھی طغیانی ہوئے تو ورنا نہیں چاہیے تے جس درخت تے کنڈے انہوں تے چڑھنا نہیں چاہیے تے جنہوں عزت رب دے بھی وہ دے کو سڑنا نہیں چاہیے۔ دنیا آج اتھے ایران ہے پر 4 سال محنت کر کے تے بابا تارے ہی نہیں بکھا گیا جنازے ہوتے کہ دنیا آج تک پر جانے کو ہو ہی گیا۔ ایک بندہ میڈیا تے بے کے کہندا سی جنازے اٹھن گے تے پتہ لگے گا، بابے آکھیا تیرا اٹھے گا تے بات دی گل نہیں اسی اج بھی کھا دیندے ہیں۔ تو میرے بھائیوں نے کچھ لوگ ہوندے نہیں جنہاں نوں پسند کیتا جاندا ہے، جڑے خالص سونے دی حضرت مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان آپ نے نا بکھر سنی کانفرنس وچ تقریر کردیاں ایک جملہ کیا سی، فرماندے نے میں خادم رضوی نال پیار تائیں 24 کیرٹ دا خالص سونا ہے، ادھے بھی کھوٹ نہیں۔ اور میں ایک واقعہ عرض کرنے لگا، شاید بہت سارے لوگوں نے نہیں پتا ہوگا، یہ لوگ جڑے ہوندے ہیں نا انہاں نوں بچپن تو ہی قبول کر لیتا جاتا ہے، پھر تیاری کرائی جاندی ہے۔ حضرت مجاہد ملت مولانا عبدالستار خان نیازی رحمت اللہ تعالی علیہ آپ داتا دربار حاضری واسطے گئے، تو بڑا پرانا دور ہے، مجاہد ملت نے داتا صاحب حاضری دیتی، اور کیا مولانا دی وجاہت سی، قد بھی بڑا سی، پھر امامہ تے پھر ترہ بھی بڑا بڑا سی۔ تے جدو مدینہ پاک گئے نا تے ایک عمرہ کر کے مدینہ پاک حاضر ہوئے تے پھر آپ نے نا سر تے ترہ بھی پہنے سی، تے ترہ بھی بڑا بڑا سی، تے کسے نے کیا مولانا حضور دی بارگاہ بھی اتنا اونچا ترہ پا کے آ گئے ہو، فرمان لگے پیچھے ہٹ جا، جدو نیازی جھکنا تے ترہ پہلے جھکے گا، یہ پہلے جھکے گا، حضور نے سلامی پہلے کرے گا۔ تو داتا صاحب حاضر ہوئے، دعا کر کے سلام کر کے جدوں باہر نکلے تو مسئلہ بن گیا کہ مولانا دی جُتی کدھر ہے۔ کسی نے کیا جی اتنے ایک طالب علم نے چکی سی اور ڈوڑو طالب علم کدھر ہے، بس اتنا پوچھ ہی رہے سن تے آواز آئی جی جُتی میرے کولے، پتلا گیا جسم تے تھوڑی تھوڑی داڑھی پہ نکل دی ہے۔ تو طالب علم کہتا ہے جی میرے کولے مولانا فرماندے نہیں جُتی نظر نہیں آ رہی ہے کتھے، حضور تساں اتاری سی نا تے میں پھر اپنے سر دی پگڑی کھول کے اودے وچ لپیٹ کے تے سینے نال لائی ہوئی، تہاڈی پگڑی تہاڈی جُتی میں اپنی پگڑی وچ لپیٹ کے تے سینے نال لائی ہے۔ تے مولانا حیران ہو کے کہن لگے مینوں بھی بڑے بڑے عاشق ملے نے پر اج تک کسے سینے نال میری جُتی نہیں لائی، تے تو پگڑی لا کے تے اودے وچ ولیٹ کے تے پھر تو سینے تے لائیے، وجہ کی ہے؟ تے طالب علم رو کے کہندا ہے حضور تساں کملی والے دی عزت تے پیرا دیتا ہے نا، جڑے انہاں دے غلام ہوندے نے انہاں دیاں جُتیاں بھی اسی سینے نال لا کے رکھدے ہیں، جڑے انہاں دے غلام ہوندے نے اسی انہاں دیاں جُتیاں بھی اپنے سینے نال لا کے رکھدے ہاں۔ تو مولانا دی اکھاں وچ آنسو آ گئے اور مولانا نے داتا دربار سونے والے گیٹ اس دروازے وچ کھڑے ہو کے ایک تاریخی جملہ کیا سی لوگو عبدالستار نے بھی ختم نبوت تے پیرا دیتا ہے، پر اس جوان دے انداز دستے نے میرے تو بد پیرا دے کے دستے گا کہ میرے تو اگے نکلے گا۔ پھر وہ نوجوان پڑھدا سی جامعہ نظامیہ دے اندر، پھر اس نوجوان نو ایسا موقع ملیا جامعہ نظامیہ دے اندر استاد بھی لگ گیا، پھر اس نو امام الصرف بھی کیا گیا، پھر اس نو شیخ الحدیث بھی کیا گیا، پھر اس نو امیر المجاہدین بھی کیا گیا، پھر ویل چیئر پہ بیٹھ کے اس نوجوان نے دس دیتا کہ جنہوں عبدالستار قبول کر کے یار تک پہنچایا پھر ایک پیرا دے کے جاوے گا کہ مدینے والا بھی راضی ہو جائے گا۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ پورے دے پورے اسلام میں داخل ہو، وہ یار دے بنے تے یار دے بن کے آقا دا کنج بننا ہے۔ میرے بھائیو اس لفظ نو سمجھن واسطے نا بڑے بڑے استاداں کو پوچھو سمجھ نہیں آئے گی، پر خادم رضوی دا ایک پنجابی دا جملہ سمجھا جاندا ہے، یار دے انے واہ بن جاؤ۔ پیار کرنا تے انے واہ پیار کرو۔ میرے بھائیو جب
عشق کرنا ہے تو پھر انج کر جان بعد ہوئے مصطفیٰ پہلے ہونا چاہیے پورا دا پورا اسلام دے اندر داخل ہو اصل بات یہ ہے کہ اسی دین واسطے مخلص نہیں رہے اخلاص ختم ہو گیا ماحول ایسا بن گیا کہ میں نے نوٹ لکھا میرا موڈ بنا 80% خطبہ وہ نے جو نوٹ ویک کے تے اپنا عقیدہ ظاہر کر دینا بڑی معذرت دینا جتھے بولی لگی اتھے جناب ہوتے ہو گئے ویسے بھی فتنیاں دا دور ہے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا سی کہ میری امت نو فتنے گھیر لیں گے میری امت نو فتنے امام ترمذی بیان کر دینے حضرت مولا علی خود راوی نے امت نو فتنے گھیر لیں گے اور ایک حدیث بھی جانتا ہے فتنے ان جان کے جی میں ہاتھ دا دھاگا توڑیے نا تے جتنی تیزی نال موتی گر دینے اتنی تیزی نال فتنے آن گے اور ایک حدیث بھی اس طرح وضاحت کی گئی کہ فتنہ دا اتنا سخت دور ہوئے گا بندہ صبح مومن ہویا تے شامی کافر ہو جائے گا اور اس کو پتہ بھی نہیں ہوئے گا کہ میں کافر ہو گیا جملے ایسے بول جائے گا اپنے لیڈر دے پیچھے لگ کے نہ کہ نبی دی توہین کر بیٹھے اتنے کئی ایسے نہیں کہ جو قادیانیاں نو سپورٹ دینے والے لیڈراں کی حمایت پہ کر دینے اتنے کئی ایسے نہیں کہ جنہاں نو پتہ ہے کہ ساڈا پیر اسمبلی میں بیٹھ کے تے انہیں غداری کیتی ہے مگر پھر بھی پیر پہ مندے نے حضرت خواجہ نظام الدین اولیاء اپنے پیر نال بڑی محبت کرتے سن لیکن ایک موقع تھے کسی نے آکھیا جی تواڈے پیر صاحب ہے کہندے نے فرمایا شریعت ہے کہندے ہیں انہیں آکھیا جی تواڈے پیر صاحب فرمایا طریقہ پیر دا نہیں چلے گا طریقہ میرے محمد کریم دا چلے گا بات میرے سرکار کی منی جائے گی حکم میرے آقا دا چلے گا فتنے اس طرح آ جان گے مولا علی شیر خدا فرماندے نے میں نے سوچیا کہ اس دور میں میں تے نہیں ہونا ظاہراً میں موجود نہیں ہوں گا لیکن اس دور میں جڑے ہونگے غلام تے میرے آقا دے ہونگے نا تو علی جرت کر کے اس فتنے دے دور جو بچن دا کوئی رستہ نہ کچھ لگے تو کہندے نے میں نے کھڑے ہو کے عرض کی تھی مل مخرج منہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فتنے جو نکلن دا کوئی راستہ بھی ہوئے گا امام الانبیاء مسکرائے سمجھ گئے علی گل کس وجہ تو پیا کرتا ہے آقا نے فرمایا قالا فرمایا کتاب اللہ علی اس فتنے جو قرآن کٹ لوے گا قرآن نہیں ڈبن دے گا قرآن کٹے گا جدا رابطہ قرآن نہ ہویا نا قرآن انہوں کٹ لوے گا یہی مسئلہ ہے نا سی کہنے ہیں قرآن والا ہو حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ روایت اور تاریخ جدوں بھی قرآن نال ٹکرا جائے گی اسی تاریخ نو جتی دی نوک تے رکھا گے مننا گے رب دے قرآن دی بات کیونکہ تاریخ لکھن والا فاسق بھی ہو سکتا ہے تاریخ لکھن والا کافر بھی ہو سکتا ہے تاریخ لکھن والا نوٹ تے بکن والا بھی ہو سکتا ہے تاریخ لکھن والا بے ایمان بھی ہو سکتا ہے تاریخ اگر صحابہ دی آل بیت نال لڑائی کرا بھی دے وے قرآن رحماؤ بینہم کہتے جفا کیا پرواندا ہے منی قرآن دی جائے گی تاریخ دی نہیں منی جائے گی اتھے پیسے لے کے تے لوگاں نے ممتاز قادری دے بارے چاکھیا بس ساڑا تعلق ہی کوئی نہیں اتھے پیسے لے کے تے لوگاں نے لکھ کے دیتا کہ تحریک لبیک نال ساڑا کوئی تعلق اتھے جناب لوگ تھوڑے تھوڑے خوف دی وجہ تو وہ ڈٹ گئے کہ اسی جناب تحریک لبیک دے تے ہاں ہی نہیں تو میرے بھائیوں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس دور فتن دے اندر دیکھو کہ قرآن کون سمجھا رہے ہیں حدیث کون سمجھا رہے ہیں آقا دا پیغام کون دے رہے ہیں تو پورے دے پورے اسلام بھی داخل ہو جاؤ مخلص بنو اخلاص اس دور بھی سمجھنا بڑا مشکل ہے جس دور کے اندر بڑی معذرت کے نال بیان کرنے والا خطیب بھی پوچھے کہ میرا لفافہ کتنا ہوئے گا اس دور میں کیا اخلاص مل سکتا ہے جس دور کے اندر نعت خان پہلے دسے کہ نبی دا نام لین دا مینو کی معاوضہ ملے گا
اور پیر صاحب بھی آکھن کے غریب مرید پیچھے روے کرونا پھیلتا ہے، یہ 5000 دا نوٹ ہے تے پھر سینیٹائزر لا کے آگئے اخلاص تے ختم ہو گیا۔ حضرت جنید بغدادی اپنے مریدان نے پڑھا رہے سن، تربیت کر رہے سن، اور تربیت دا انداز یہ ہوتا ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو کوئی تربیت لین ہوتا سی، جدوں آپ تربیت کرتے سن، انہوں نے سمجھاتے سن تو پتا یہ پہلا سٹیپ کی سی؟ فرماندے سن سارے مل کے بیٹھو میں تو انہوں دساں مصطفیٰ وضو کی نہیں فرماندے سن۔ مولا علی پھر وضو کر کے دستے سن، میرے سونے نا وضو یہ فرماندے سن، کیونکہ جس قوم نو وضو دے فرضاں دا نہ پتا ہوئے نا، اور آتی فیس بک تے بیٹھ کے حضرت امیر معاویہ دا ایمان تولن لگ پاتی، جنہوں اتنے غسل دے فرضاں دا پتا نہ ہوئے وہ صحابہ تے بکواس کرنے لگ پاندی ہے۔ حضرت ابو بکر صدیق دی عظمت تے وراء الورائے حضرت علی المرتضیٰ فرماندے نے کہ جو مینوں ابو بکر نالو افضل کرے گا، علی انہوں 80 کوڑیاں دی سزا دے گا۔ حضرت امام محمد نے الاثار کے اندر، جس کو کتاب الاثار کیا جاتا ہے، امام محمد بیان کر دینے کہ مولا علی نہ خطاب فرما رہے نے کوفے دی مسجد میں، ایک بندہ کھڑا ہو گیا خطاب سن کے، کیونکہ علی تو پھر علی ہے۔ ایک محفل دے اندر کسی نے آکھیا کہ حروف تہجی وچ کو کیڑا حرف ہے جدے بغیر گفتگو نہیں چلدی، جو سب تو زیادہ استعمال ہوتا ہے، لوگوں نے کیا الف، اس تو بغیر گفتگو نہیں ہو سکتی۔ مولا علی فی البدی کھڑے ہو گئے، 4 صفحیاں تے محیط خطبہ دیتا جدے الف ہی نہیں آیا، ایسا علم کا سمندر۔ فرماندے نے علی اگر قرآن کی تفسیر لکھن بیٹھے نا تو صرف سورہ فاتحہ دا انتخاب کرے، اور اتنا علی وزن نہ اٹھا سکتا۔ علی تو علی ہے نا، یہ ہمیں اعتراض ہے، لوگ بکواس کرتے ہیں کہ اہل سنت علی نو نہیں مندے، علی نو جی میں سنیاں منیا یہ کوئی مان ہی نہیں سکے۔ میں کہنا لے آؤ کوئی ایسا جڑا سنیاں تو ود کے علی نو مندہ ہو گئے۔ اس وقت کو لوگ تے جلے نے، شراب پی کے علی علی کر دے نے، بھنگ پی کے علی علی کر دے نے، جی اسی علی دے ملنگ کڑے پائے نے، اسی علی دے ملنگ پہچان غلط ہے، شراب پلیتے علی پاکے، بھنگ پلیتے علی پاکے، چرس پلیتے علی پاکے، بھنگی علی دا ملنگ نہیں، چرسی علی دا ملنگ نہیں، شرابی علی دا ملنگ نہیں، سوٹے والا علی دا ملنگ نہیں، علی دا ملنگ مہر علی شاہ ہے، علی دا ملنگ امام احمد رضا ہے، علی دا ملنگ داتا علی حجویری ہے، علی دا ملنگ دیکھ رہے ہیں تے ویل چیئر تے بیٹھے خاتم رضوی نو دیکھ کہ کدے اندر علی دا خون بولتا سی، زمانہ دستا سی کہ علی دا آوان پتر پیا بولتا۔ خدا دی قسم یہ اپنے سارے قصیدے جو آل بیت کی شان میں لکھے نہیں ترازو دے ایک پلوے رکھن، اسی احمد رضا دا ایک شیر ایک پلوے رکھن، پوری ایک جلد لکھی ہے مفتی فیض احمد اویسی نے اس شیر کی تشریح دی۔ اعلیٰ حضرت کہندے نے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ جویں سنی علی تے آل بیت دی بات کر سکتا ہے کوئی نہیں کر سکتا۔ اللہ دی قسم ساڈا عقیدہ اے وے جنوں 5 تن نال کہ مولا علی خطاب کر رہے ہیں، اور خطاب کردیا ایک بندہ کھڑا ہو گیا، کہنے لگا ہے علی
حضور دی امت بھی تیرے جیا تے ہے ہی کوئی نہیں. اتنے نا کوئی سانو فون تے بھی آکھے نا کہ مولوی جی تقریر بڑی پسند ہے تواڈے کیا خطیب کوئی نہیں 4 دن ساڈے پیر نہیں زمین تے لگ رہے. بندے کہندے نے یار نے ایک چھوٹا جہا نا وائس میسج ریکارڈ کر کے واٹس ایپ تے بھیج دے میں چڑھاواں گا لوگ میری اتنی تعریف کر دیں. جس نعت خان کو 2-4 بندے آکھن تیرے تو وڈا تے نعت خان کو نہیں پھر کہندا اگلی بار اشتہار تے ثانی آسان نہ لکھو. انہیں بھی بڑا مسئلہ ہو گیا نا. علماء جدوں حق بیان کرتے ہیں پھر کہندے نے جناب علماء کو کی پتہ ہے انہاں جاہلاں کو پتہ ہے. آج ہر تیسرے بندے نال ثانی آسان لکھے ہے. میں پوری ذمہ داری نال کہہ رہا ہوں حضرت حسان ابن ثابت تو بعد پوری 14 صدیاں دی تاریخ وچ اگر کوئی ثانی حسان کہلان دا حقدار ہے تو فقط امام محمد رضا ہے. اس واسطے کہ جس طرح حسان دے شیر کافرہ دا سینہ چیر دے سن احمد رضا دے شیرہ نے بھی چیری ہے. اور وہ رضا کے نیزے کی مار ہے کہ ادھم کے سینے میں غار ہے کسے چارہ گوئی گوار ہے کہ یہ بار بار سے بار ہے. آج کل کے بندے کہندے ہیں نا اسی مجدد الفسانی دی تحقیق نہیں مندے اسی آپ کران گے احمد رضا نو کی پتہ سی اسی آپ دساں گے. اور تسی 50 واری جم کے آؤ نا جتھے احمد رضا بیٹھے اتھے تسی پہنچ نہیں سکتے. یہ بھی رضا کے نیزے کی مار. اللہ اکبر. وہ رضا کے نیزے کی مار ہے کہ ادب کے سینے میں غار ہے کسے چارہ کوئی گوار ہے کہ یہ بار بار سے پار ہے. واللہ باللہ ممتاز قادری کہندا میں جیل وچ ساں مینوں احمد رضا کی زیارت ہوئی. احمد رضا نے میرا متھا چومیا تے متھا چوم کے آکھیا پتر قلم نال تے تیر میں چلائے سن تو اکٹھیاں 27 گولیاں چلا دتیاں نے. میں تے علامہ خادم حسین رضوی فرماتے سن اللہ انہاں دی قبر تے نہ کروڑا رحمت عارف کڑی رومی کشمیر میں نا 2017 دے دھرنے وچ نا فیض آباد یہ شعر پڑھے سن. ویسے یہ مخلص بندہ سی جیڑی اپنی تعریف پسند نہیں سی کرتا. کئی باری میں تعریف کرنی چاہی تو روک کے کہندے سن پتر گل مالکاں دی ہوندی ہے نوکراں دی نہیں. نہ مالکاں دا لیا جاندا ہے مالک نوکراں دی نوکری قبول کر لین اودے واسطے ہی سب تو بڑی تعریف ہوندی ہے. اور قسم ہے جنازہ اٹھیا لگدا نہیں سی میں مالکاں قبول کیتا ہویا. سبحان اللہ سبحان اللہ. آپ فرماتے ہیں کہ ممتاز قادری نونا جیل دے اندر حضرت موسیٰ علیہ السلام کی زیارت ہے. تو موسیٰ علیہ السلام نے فرمایا میں صرف تنوں ویکھن آیا حضور دی محفل وچ ہر وقت گالی تیری ہوندی رہندی سی. میں کہیا ویکھتے آواں جنا کہڑا ہے کہ گلاں یار دی محفل تو بس یار دے نا ایک باری ہو جاؤ منظور نظر ہو جاؤ. تو خیر انہیں پوچھا علی تیرے تو نا بڑا حضور دی امت بھی ہے ہی کوئی نہیں تو سب تو بہتر حضور دی امت ہے. امام محمد بیان کر دے نے مولا علی نے خطاب روک دیتا انہوں قریب بلایا بلا کے فرمایا تو ابو بکر نو ویکھے. مولا علی نے پوچھا تو ابو بکر نو ویکھے انہیں کیا جی میں نہیں ویکھ سکیا. فرمایا عمر نو ویکھے کہنے لگا جی انہوں نے نہیں ویکھے. فرمایا اگر تو کہندا میں ابو بکر و عمر نو ویکھے علی کوڑے پہلے ماردا تے اگلی گل بعد کردا. انہاں نو ویکھ کے کوئی آکھے کہ علی تیرے جیا کوئی نہیں علی بھی کہندا ہے وہ سب تو پہلے نمبر تے انہاں دے دے. تو ذات گرامی جڑے مخلص ہوندے نے انہاں انداز ہی الگ ہوندا ہے. تو جنید بغدادی اپنے طالب علماں نو پڑھا رہے سن. ایک طالب علم نے کہا کہ حضور تسی بڑے اخلاص والے ہو بڑا اخلاص ہے تواڈے وچ مخلص ہو کے کام کرتے ہو. مخلص جڑے ہوندے نے نا پھر وہ چونکہ چنانچہ نہیں کرتے. علامہ خادم رضوی دی زبان تو میں نے خود سنیا کہندے نے میں نا تیسری منزل تو پکڑیا گیا تے ویل چیئر تو میں نا تھپڑ مار کے نیچے گرایا گیا. تھپڑ لگیا میں ہنس پیا. کہندے نے پھر میں گریبان تو پکڑ کے تے اوپر پوڑیاں تو نیچے گھسیٹ گھسیٹ کے لیاندا گیا. گوڑے میرے پوڑیاں تے لگدے سن تے میں ہسدا سا. بار گڈی تک لیاندا پھر تھپڑ ماریا چک کے گڈی سٹیا پھر تھپڑ ماریا. جدوں تھپڑ لگدا سی میں ہسدا سا. تو پولیس والا کہندا بابا تو پاگل ہو گیا
اسی مردے پیا تو ہسدا پیا کہندے نے جدوں نے گل کیتی میں کیا پتر پاگل نہیں ہسن دی وجہ اے وے تو بھی کسے دی نوکری پیا کردا تے میں بھی کسے دی نوکری پیا کردا تو بھی کسے دا کم پیا کردا تے میں بھی کسے دا کم پیا کردا ہے پتر جنہاں دی آنکھیں تو آیا نا وہ تینوں نہیں پہ ویکھدے پر جدی آنکھیں میں آیا اودیاں نظراں بھی میرے اوتے لگیاں ہویاں نے رضوی مار کھا کے تے ہر تھپڑ تے ہس کے او اے نہیں دسدا کہ میں پاگل ہاں میں یار نوں دس رہا سونیا فکر نہ کری کہ قبول کیتے ہی ہن رضوی کٹ جائے گا تیری عزت تے سودے بازی نہیں کرے گا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سبحان اللہ. جناب بغدادی کو پوچھا گیا مخلص و اخلاص کی تو سیکھے آپ نے فرمایا کہ نائی کو لو قرآن میں نے استادہ پڑھایا حدیث میں نے استادہ پڑھائی تصوف میں نے پیرا پڑھایا پر اے اخلاص میں نائی کو لو سیکھے لوگاں مریدہ حیران ہو کے کیا حضور نائی کو لو کس طرح فرمایا چھوٹا جی آسان تو میں مدرسے داخل کرا دیتا گیا گھر تو بہت دور سی میرا مدرسے تو میرے کو پیسے بھی نہیں سن تو بال میرے بڑھ گئے تھے استادہ آکھیا پتر بال کٹا میرے کو پیسے نہیں سن میں کس طرح کہندا با بڑے عجیب یہ حالات بڑے عجیب ہوندے تھے تو کہندے نہیں کہ میں ٹالتا گیا ایک دن استادہ کلاسوں کٹ دیتا کہ پتر بال کٹا تے پھر تینوں کلاس بھی بٹھانا ہے کہندے رہے ہن تے کوئی گل بھی نہ رہی کلاسوں بھی نکل گیا تو میں نہ نائی دی دکان تے چل گیا نائی دی دکان تے پہنچ گیا تے پنڈ دا سب تو ترکڑا بندہ دولت والا نا نائی دی دکان تے بیٹھ کے بال کٹوا رہا سی مثال دے طور تے علاقے دا چودھری بیٹھا سی وہ بال پیا کٹتا سی تو میں ان کھڑا ہو کے سوچن لگ پیا با گل کی نہیں کرا جے بھاری ہوگے نا تے گلاں آسان ہو جاندیاں جنہاں دے گھر ہوندے نے دانے انہاں دے کملے بھی سیانے جیب خالی ہوئے تے سیانے بندیاں نوں بندے کہندے نہیں چپ کر تینوں کسی آکھیا تو بول پیسہ نہ ہوئے نا تے پھر گلاں بھی نہیں سنیاں جاندیاں تو میرے بھائیو توجہ فرمانا کہندے نے میں سوچ لیا سا نائی دی نظر میرے تے پے گئی تے کہندا پتر تو کی کہنا چاہنا کون ہے تو انہیں جدوں پوچھیا نا تے مینوں ہمت مل گئی میں کہیا چاچا میں طالب علم ہاں تے قرآن پڑھن واسطے بڑو دوروں آیا پیسے میرے کو کوئی نہیں استادہ کلاسوں کٹ دیتا ہے تے کلاس بھی بہنا بھی ضروری ہے قرآن جو پڑھنا ہے تے چاچا رب واسطے میرے وال کٹ دے گا سبحان اللہ رب واسطے میرے وال کٹ دے گا کہندے نے میں اتنے لفظ کہنا تے انہیں کینچی رکھ دیتی کگی بھی رکھ دیتی تے چودھری صاحب نو کہندا ہے چودھری جی تہاڈا ادھا سر منیا گیا ادھا باقی ہے ذرا پیچھے نہیں ہٹ جاندے چودھری کہندا کیوں نائی کہندا تہاڈے کولوں پیسے لینے نے نا تہاڈے بعد کٹاں گا پہلے مینوں چودھری دی گل سمجھ گیا چودھری بھی پیچھے ہٹ گیا تے نائی نے مینوں پکڑ کے کرسی تے بٹھایا تے ہولی جی میرے کولوں پوچھدا پتر زیادہ جلدی تے نہیں میں کیا خیریت کہندا میں وضو نہ کر لواں نائی وضو کر کے آیا انہیں کینچی پکڑی تے کلمہ پڑھیا کنگی پکڑی تے درود پڑھیا کہندے نے چکے نا انہیں میرا متھا چومیا تے متھا چوم کے انہیں وال کٹنے شروع کر دیتے بڑے پیار نال نالے روندا جاندا نالے درود پڑھدا جاندا تے میرے وال کٹدا جاندا ہے جدوں وال کٹ بیٹھا تے میرا متھا چوم کے کہندا پتر آئندہ جدوں بھی تیری حجامت ودے نا تے تیری جیب وچ پیسے ہون بھی تو بوئے وچ کھلو کے صرف اتنا کہنا ہے چاچا رب واسطے میرے وال نہیں کٹ دیندا پیسے واسطے بڑے کٹے نے پر مزہ آج آیا جدوں میں رب واسطے پیا کرنا ہے میرے بھائی جدوں رب واسطے کوئی قرآن سنان واسطے تیار نہ ہوئے رب واسطے جدوں کوئی تقریر سنان واسطے تیار نہ ہوئے جدوں خطاب بیچے جان جدوں تقریراں دے مل لگن جدوں توہین صحابہ بھی پیسے دے کے کروائی جائے جدوں امیر معاویہ تے بھی خرید کے کتیاں نوں منبر تے بٹھایا جائے تے بکواس کیتے جان اودوں مخلص کون ہوندا ہے آج دین مضبوط کرنے تے کوئی احمد رضا کی طرح مخلص تلاش کر میں رات نو کھیلم دے علاقے خطاب کر واسطے گیا ایک سید صاحب نے انہاں دے گھر بیٹھا سا انہاں مینوں گل دسی واللہ باللہ میں مسجد بیٹھا انہاں کیا میں 2015 وچ نا امیر المجاہدین نو اپنے اسی گراں خطاب واسطے بلایا خطاب کر کے جدوں جان لگے نا تے گڈی جدوں انہاں نو بٹھایا گیا تو میں کوئی نظرانہ دیتا
تو میرا ہاتھ پکڑ کے کہتے ہیں شاہ جی میں تواڈے کولوں نظرانہ نہیں لینا، یہ جیب وچ پا لو، جی اج تواڈے کولوں لیا نظرانہ تے کل رسول اللہ نے میرے کولوں پوچھ لیا تو تو میرے پتراں کولوں بھی پیسے لے کے مخلص بنو۔ خدا دی قسمیں بڑے بڑے آستانیاں دے دانے مک جاندے سن، پر رضوی فیض آباد آ کے بیٹھا، ہر طرف پولیس دے پیرے، ہر طرف ظالم لوگ کھڑے نے، پانی نہیں جان دیتا جا رہا، لنگر نہیں جان دیتا جا رہا، پر امیراں دے ڈیریاں تے ایسا لنگر نہیں سی ملدا جڑا رضوی دے ارد گرد ملدا سی۔ میں کہیا بابا پیرے پڑے نے لنگر کتھوں پیا ہوندا ہے؟ رضوی نے بس اتنا کیا کون دیتا ہے دینے کو چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ مشکل آ بھی جاوے تے کسی چودھری دے ڈیرے تے نہیں جانا، کسی ملک کو نہیں جانا، کسی راجے کو نہیں جانا، وزیر کو نہیں جانا، بلکہ ایک باری مسلح بچھا کے کمی کے تیرے ٹکڑوں پہ پلے پہ نہ ڈال، چڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ میرے بھائیو حضور نال نا مخلص ہو جاؤ، تو جیڑا مخلص ہوتا ہے پھر آقا دی مرضی دیکھتا ہے۔ آقا دی مرضی ہے کہ میری آل نال پیار کیتا جائے، تنو کرنا پڑے گا۔ تے آقا دی مرضی ہے میرے صحابہ نال بھی پیار کیتا جائے، تے تنو کرنا پڑے گا اس واسطے کہ یار دی جو مرضی ہے۔ تو دنیا جو مرضی کہندے رہے تو تے یار دی مرضی، تو آقا دی مرضی۔ آقا فرماندے نے میرے ابو بکر نال پیار کرنا۔ کون ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ؟ اسلام دے باغ دے پہلے پھل نو ابو بکر کیا جاتا ہے، اور اسلام دے موسم بہار دی پہلی بارش نو ابو بکر کیا جاتا ہے، اور اسلام دے پہلے نمازی نو ابو بکر کیا جاتا ہے، ختم نبوت دے پہلے مجاہد نو ابو بکر کیا جاتا ہے، اور ابو بکر تو لے کے خاتم رضوی تک جتنے مجاہد آئے نے سارے ہی مخلص آئے نے یار، کمال کر دیتی انہوں نے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ؟ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ اس نے اخلاق دیاں 360 ایسیاں صورتاں نے کہ کسی بندے وچ کلمہ پڑھن تو بعد ایک بھی قسم پائی جائے نہ کہ بندہ جنت جائے گا، کہ ہے نے وہ 360 کہ انہاں وچوں ایک بھی پائی گئی تو بندہ جنت جائے گا۔ حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے، عرض کی تھی حال فیہا منہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا انہاں 360 وچوں کوئی ایک میرے وچ بھی ہے جدے ایک ہوئے گی جنت جائے گا، کوئی ایک میرے وچ بھی ہے؟ میرے آقا مسکرائے، حضور نے فرمایا ابو بکر ایک دو والے تے اور بڑے ہونگے، کلھا فیکا یا ابا بکر، ان ابو بکر ساری تیرے وچ پایا جا دیا۔ جو اس عظیم منزل تے بیٹھا ہو آج ادا ایمان تو لیا جا رہے ہیں، اور دیکھو اللہ نے کیسا علم اپنے محبوب نو عطا فرمایا۔ حضور نو پتا سی وقت آئے گا میرے ابو بکر دے ایمان نو تو لیا جائے گا، تو پتا جو حضور نے کی فرمایا، فرماندے نے ترازو لے لو تے چنگا پیڑا بنانا، تو پیڑا جا ترازو لے کے نا تے ایک پلڑے وچ سارے مومن بہ جاوے، سارے مومنہ دا ایمان ایک پلڑے چ رکھنا، دوجے ابو بکر دا رکھ کے ویکھ لینا، او دا مقابلہ نہیں جی ہو سکے گا۔ ابو بکر دا ایمان پھر بھی سب نالوں بڑا۔ رسالت مصطفیٰ کے ہم سفر
सफर मुस्तफा के हम सफर नारे हैदरी। अच्छा बाज़ बंदियां नूं तकलीफ है, वो कहंदे ने कि असीं सहाबा दी गल ही नहीं मननी। भाई सहाबा नूं नहीं मनोगे तो मैनूं दसो दीन किवें बचेगा। सियाए सित्ता विचों आले बैत दी अजमत दियां ओ हदीसां जो सहाबा ने रिवायत कीतियां ने कड्डो ते पीछे बचदा की है? सहाबा कड्डोगे हदीस भी नहीं बचदी, सहाबा कड्डोगे कुरान भी नहीं बचदा। जदों कुरान जमा किया जा रहा सी ते किने जमा कराया? किने दसिया है कुरान? तो मेरे भाइयों सहाबा दी मोहब्बत करनी पवेगी। खिजर साहब एक शायर ने साडे पाकिस्तान दे और पंजाबी जुबान में अच्छा उन्होंने ताहिर अब्बास खिजर खिंची, उन्होंने एक रुबाई कमाल कर दी। कहते ने अगर सिद्दीक से तेरा ताल्लुक टूट जाएगा, अगर सिद्दीक से तेरा ताल्लुक टूट जाएगा, अली का हाथ से दामन यकीनन छूट जाएगा। बगावत ना करे कोई खिजर सिद्दीक अकबर से, अगर सिद्दीक रूठे तो मोहम्मद रूठ जाएगा। मेरे भाइयों नाल प्यार जरूरी है। उसकी वजह की अबू बकर सिर्फ अबू बकर नहीं, अबू बकर सैयदा दा नाम है। सादात दा ननियाल तो ताल्लुक है हजरत इमाम महदी तक। जिदा भी शजरा खोलोगे सैयद दा नाना अबू बकर सिद्दीक निकलेगा। कोई तुहाडे नाने नूं बुरा आखे तुसी खुश होवोगे? ओ भाई को मेरे नाने नूं आखे मेरा दिल करदा मैं उन्हें गोली मारा। कोई सैयदा दे नाने की तौहीन करता रहे तो सैयद बर्दाश्त कर जाए? ये तो हो ही नहीं सकता। और फिर जो बकवासात कीते जाते हैं, मैं दावत फिक्र देते हजरत फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जितने दिन बीमार रही ने, विसाल की बीमारी, उस बीमारी के अंदर दुनिया की जड़ी मर्जी किताब किसी ने भी लिखी है, साड़ियां या गैरा ने लिखी है, पूछ के वेखो, पढ़ के वेखो कि सैयदा दे घर काम कौन करती रही, किस दे हाथ की रोटी सैयदा फातिमा खांदियां रही। अली और मुर्तजा ने किदे हाथ की रोटी खादी है? इमाम हसन हुसैन को तैयार किने कीता है? सैयदा दे जनाजे की चारपाई किने उदा मॉडल तैयार करके पहले दिखाया, फिर किने जनाजे की चारपाई तैयार की, गुसल किने दिता। जब सैयदा बीमार हो गई ना तो हजरत अबू बकर सिद्दीक अपने घर आए और अपनी ज़ौजा आसमा बिनते उमैस को फरमाते ने नबी की बेटी बीमार है, कनीजा बनिया ने, पर फातिमा का मर्तबा इतना बुलंद, ओदे घर कोई आम नौकरानी नहीं जानी चाहिए, अबू बकर की बीवी जानी चाहिए, क्योंकि सारी जिंदगी मुस्तफा का नौकर अबू बकर बन के रहा है, फातिमा की नौकरानी और अबू बकर की बीवी होनी चाहिए। मैं हाथ जोड़ के पूछता है, अगर कोई नाराजगियां इतनियां होंदियां ते अबू बकर की बीवी नूं अली घर वड़न देंदे? और फिर मजे की बात है, जब सैयदा का विसाल होया, जनाजा तैयार है, तो हजरत मौला अली ने अबू बकर सिद्दीक का बाजू पकड़ के फरमाया, अक़दिम या अबा बकर, अबू बकर अगे बढ़, सल्ले अला फातिमा, जनाजा पढ़ाओ फातिमा। तो हजरत अबू बकर सिद्दीक ने इतना किया कि अली तुसी खुद पढ़ाओ। तो आपने फरमाया, अबू बकर जरूर पढ़ाऊंगा अगर मैं हुजूर की हदीस न सुनी होती, क्योंकि कमली वाले ने फरमाया, जिथे अबू बकर होवे उथे किसी को जुर्रत नहीं करनी चाहिए मुसल्ले ते खड़े होण दी। अबू बकर होगा तो इमाम अबू बकर ही होगा। तो आपने जनाजा पढ़ाया, इतनी मोहब्बत, इतना प्यार, और इतने लोग जनाब किस तरह जुर्रत इतनी हो गई कि बरसरे मिंबर लोग बकवास कर रहे थे और दूसरे ते गिला नहीं सी, दूसरे ते बैठ के तमाशा देख रहे ने, पैसा लाई जाओ ते
غلط جملے کہلوائی جاؤ. ایک دن بات کی تھی دوجے دن رجوع کر لیا. تو میرے بھائیوں نکلو انہاں چیزاں تو بس حضور دے غلامہ دے غلام بن. حضرت امام سیوطی بیان فرماندے نے شرح الصدور دے اندر ایک بندہ مر رہا سی, لوگ کہندے نے کلمہ پڑھ, کہندا نہیں پڑھیا جاتا, ہر گل کر لیندا ہے, کلمہ نہیں پڑھیا جا رہا. وہ دے دوست نے پوچھیا او ظالمہ کی کر بیٹھے ہیں کہ ہر گل تیرے زبان تو بھی نکل دی ہے, کلمہ کیوں نہیں پیا نکلدا؟ چیخ مار کے کہندا ہے میری غلطی صرف اتنی ہے, میں انہاں کول بہندا سا جڑے ابو بکر نو گالیاں دیندے سن. علامہ نبھانی بیان کرتے ہیں, علامہ نبھانی بیان کرتے ہیں کہ ایک بزرگ نے دسیا کہ میں حج کر رہا سا اور میرے نال ایک بندہ سی, بڑے دن اوتے میں اکٹھے رہے لیکن میں نے انہوں پانی پیندا نہیں ویکھیا. کہتے ہیں کہ دن میں وہ پوچھیا تو جن ہے؟ انہیں آخیا انسان. میں کیا تو پانی کیوں نہیں پیندا؟ انہیں آخیا پیاس لگے تے پیواں. مینوں پیاس نہیں لگتی. میں کیا پیاس کیوں نہیں لگتی؟ کہتا میں تمہیں گل دس دینا, میری زندگی کا ایک دور ایسا سی میں صرف علی دا ملنگ سی, تے کوئی علی دا نام لیندا سی نا تو میں بھی بڑا خوش ہوندا سا, تے کوئی ابو بکر صدیق دا نام لیندا سی میرے وٹھے متھے تے نا وٹ پے جاندے سی. عمر دا نام کوئی لیندا سی تے مینوں درد شروع ہو جاندا سی. عثمان دا ذکر کریاں تے مینوں بڑیاں تکلیفاں ہوندیاں سن. بس میں علی علی کردا سا. میں نے ایک رات خواب دیکھا, قیامت آ گئی اور لوگ حوض کوثر کی طرف جا رہے ہیں. میری بھی زبان پیاس نال باہر نکلی ہے تے بڑا شدت دی پیاس لے کے میں کوثر وال جا رہے ہیں. ڈگدا ڈگدا میں جس کنارے تے پہنچیا نا کہ ابو بکر صدیق پانی پہ پلاندے سن. تے میں کیا میں تے انہاں دشمن سمجھدے انہاں کولوں تے پینی ہی نہیں. کہندا بڑی مشکل نال دوجے کنارے تے پہنچیا تے عمر کھڑے سن. میں کیا اتھوں بھی نہیں پینا. میں تیسرے تے آیا تے عثمان غنی کھڑے نے. بہت ہی مشکل نال جدوں چوتھے تے پہنچیا تو علی المرتضیٰ پانی پلا رہے تھے. تو میں نے دوروں نعرہ مار لیا, یا علی آپ دا ملنگ پانی پلاؤ. علی نے چہرہ پھیر لیا, دیکھے ہی نہیں میری طرف. میں منتاں کیتیاں, علی نے سنی ہی نہیں. آقا کریم ایک پاسے کھڑے نے, میں حضور دی بارگاہ وچ حاضر ہویا. میں عرض کیتی آقا علی مینوں پانی نہیں پلاندے. میں اتنی بات کیتی تو حضور دے چہرے تے سرخی آ گئی. فرمایا دشمن میرے صحابہ دا ہوئے تے علی پانی پلا کس طرح؟ ابو بکر انہوں پلائے گا جو علی دا ملنگ ہوئے گا, علی انہوں پلائے گا جو ابو بکر دا ملنگ ہوئے گا. کیونکہ رحماء بینہم رب انہاں دیاں جفیاں پوائیاں ہوئیں. اتنے لفظ سنے نا تو میں نے ہاتھ جوڑ کے عرض کی تھی آقا غلطی ہو گئی, میں نے تے کچھ اور دسیا گیا سی, معافی مل سکتی ہے؟ حضور نے فرمایا معافی ایسی ویسی, تو میرے یاراں دا خادم بن جا, تینوں پانی ایسا پلاواں گے تیریاں پیاسیں ہی مکدیاں جان گی, تینوں مڑ کے پیاس ہی نہیں لگے گی, تینوں ایسا پانی پلاواں گے. میں نے عرض کیتی آقا میں توبہ کر دیں, اج تو بعد میں علی دا بھی ملانگا تی ابو بکر دا بھی خادمہ, ان میں دنیا نو دس دیاں گا جدا لقب فاروق اعظم ہے, ہر بزم تے وچ ذیشانے جے دین تو کر قربان کیتا, اس مرد دا نام عثمان حبدار شریفاں دے صدیق دا بہوے سانے, جیڑا نام علی تو سردہ ہے ساڑی سمجھ دے وچ شیطان. سب نال پیار کرنا پڑے. میں نے بندہ کہنے لگا نہیں تسی نا پہلی خلافت علی نو دے دیو تے اسی ابو بکر دے خادم بن جاواں گے. میں کیا تینوں چوتھی خلافت چکدی کیوں ہے؟ کہنے لگا جی چوتھے نمبر تے علی خلیفہ بن رہا نا, تے آخری خلیفہ پہ بندا ہے, علی دی شان کٹ دی ہے. میں کیا تو زیادہ پی بیٹھا, تینوں یہ عقل تیری ماری گئی ہے, کس پاگل دسیا ہے بآخر تے آیا شان کٹ دی ہے؟ کنے تینوں دسیا ہے بآخر تے آیا شان کٹ دی ہے؟ کہندا کٹ دی ہے. میں کیا عقل دیا منیا کہ آخر تے آیا شان کٹ دی, رب محمد نو کدی آخر تے آیا. رب نے فرمایا شانہ محبوبہ تیریاں ود نے, پر انتظار کرنا نبوت دا بوا ود بھی تے تیرے کو کرانا ہے. حضور نے بھی فرمایا سی علی انتظار کری خلافت دے بوے نے بھی جندرے تیرے کو ہی مروانے نے. کیوں؟
میرے دادا جی فرماندے سن کہ دنیا دا قاعدہ الف تو شروع ہو کے یہ تے مقدہ تے خلافت دا قاعدہ بھی ابو بکر دی الف تو شروع ہوتا ہے علی دی یہ تے جا کے ختم ہو جاتا ہے تو خدا رہا انہاں دے غلام بن جا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھیا گیا جی شیخان دے بارش کی کہندے ہو فرمایا وہ صدیق نے وہ عادل نے ہما امامان نے عادلان نے قاسدان نے اللہ فرمایا ابو بکر و عمر دو میں عادل نے دو میں شیخ نے عزت دے لائق نہیں کسے نے آکھی ابو بکر فرمایا ہوا صدیق ہوا صدیق ہوا صدیق ثلاثہ مرات 3 باری فرمایا ابو بکر صدیق ہے تو کسی نے پوچھیا کہ ابو بکر نو تسی بھی صدیق کہہ رہے ہو فرمایا عقل دے انے میں صادق کی تاواں کہ میرا نانا صدیق ہے کیونکہ آپ کی والدہ ام فروہ حضرت ابو بکر دی پڑپوتی نہیں تو میرے بھائیوں ذرا دیکھو کہ کیا اعزاز انہوں نے ملے تو رحماء بھائی نہیں انہاں دی آپس میں جاریاں دیں تو کدی بھی کسی جاہل دے آنکھیں لگ کے نہ صحابہ دے منہ نہ کھول بیٹھ کوئی آل نبی تو سردا ہے کوئی یاراں دا انکاری ہے ذرا دل دے نال انصاف کری گئی مت دوہاں دی ماری ہے ممتاز مزارا رلیاں ہن بھئی اج تک پل دی یاری ہے پاک عقیدہ سنیا دا نوری آل حضور دی ساری سب دی غلامی کرنی پڑے سب نال تسی کدی تاریخ اٹھا کے دیکھو نا تو مسجد نبوی وچ ایک ایسے بندے دا ذکر ملتا ہے کہ جو نماز پڑھا کے پھر حسنین نو موڈے تے بٹھا کے جھوٹے بھی دیندا سی مسجد نبوی وچ جھوٹے دیندا سی حسنین کریمین نو جدو تسی جا کے پڑھو نا بندہ کون سی تھی انہوں ابو بکر صدیق کیا جائے گا رضی اللہ تعالیٰ عنہ جو مسجد نبوی دے دروازے اللہ ابو بکر نو اپنے پتر ایڈے پیارے نہیں جتنے رسول اللہ دے بیٹے پیارے ہیں جو اتنا پیار کرنے والے ہوں کیونکہ یہود و ہنود اسلام دشمن چاہتے ہیں کہ مسلمان ایک پلیٹ فارم تے جمع نہ ہو کیونکہ انہاں ویکھ لیا کہ مسلمانوں فقط ایک نعرے تے جمع کیتا تے کفر ہل کے رہ گئے میں پوری ذمہ داری نال کہہ رہا ہوں تواڈے ملک دے طاقتور ایٹم بم کولو کفر اتنا نہیں جے ڈریا جتنا لبیک دے نعرے کولو ڈر گیا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ کفر بوکلا گیا ہے لبیک دے نعرے کولو اور بابا جیندہ سی کفر اتنا نہیں ڈریا جتنا بابے دے جنازے تو بعد ڈر گیا کیوں او کفر نو اگلی پہ آندی ہے نظر کہ ویل چیئر تے بیٹھا ساڈے کولو قابو نہیں سی آندا ہن تے اپنی ٹنگاں تے کھلو کے گل پیا کردا جے ہن تے وکھن والا بھی نہیں چکن والا بھی نہیں اے تے بابا جوان ہو کے آ گیا ہے واللہ میں کدی کدی سوچدا سا لوڑ بڑی سی بابے دی تے بابا چل کیوں گیا تو میں آخر سمجھ یہ آئی ہے رب نے بابے نو بھیج کے تے سنیاں نو موت دا ڈر لہا دیتا جے لوگ کہندے نے جے ہن مرنا تے کل دی آندی آ جاوے واللہ باللہ او جڑا کہندا سی نا چھوٹا جیا طبقہ انہوں بھی ٹی وی تے آ کے کہنا پیا جی اسی انہاں نال معاہدہ پہ کریں کہ فقط وہ جنازے دا منظر دیکھ کے تو اللہ اس مرد کلندر نو حیاتی انہاں دینا بیٹے نو سعد رضوی صاحب نو حیاتی خیر عطا فرمائے بڑیاں امیداں اس نوجوان سے بڑیاں امیداں انشاءاللہ تعالی شیران دے شیری ہوندے تو انشاءاللہ تعالی لوگاں نے کوشش تے بڑی کیتی سی شروع دے اندر کسی نے آکھیا جی سعد رضوی نشئی ہے تے انہاں دے بیان تو بعد میں کیا غلط کہندے ہو خالی سعد رضوی نشئی نہیں تے بابا تے ساریاں نو نشہ پلا گیا وہ تے ساری سنیت نو نشئی کر گیا پر رشیا دے نشے دا نشئی نہیں کر گیا عشق محمد دے نشے دا نشئی کر گیا تے باسے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے اور عشق محمد دیو میں جو بابے نے سانو پلائیے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے
تو اللہ تعالیٰ تحریک لبیک میں دوام عطا فرمائے. حضرت علامہ سعید احمد نقشبندی صاحب انتہائی میرے مہربان ہیں. اتنے بڑے عالم دین ہون دے باوجود بڑی شفقت فرماندے نے. اللہ انہاں نو دیر تک مسلک دی خدمت دی توفیق عطا فرمائے. اصلاح معاشرہ دے نام دے نال آپ جس طرح حضور دے غلامہ دی اصلاح فرما رہے ہیں اور مشائخ تہاڈا علاقہ تے ویسے بھی اس علاقے تو میں جدوں بھی گزردا نا تے سب تو پہلے مینوں باوے دی خوشبو آندی اس واسطے کہ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے. اس مٹی نے ایک ہی ثبوت دیتا ہے پر ایسا دیتا ہے سارے صدیاں دے داغ دھو کے رکھ دیتے ہیں. تو اللہ تعالیٰ علماء نو اور اس علاقے دے علماء نے بڑا کام کیتا ہے. اپنی جان دی پرواہ نہیں کیتی اور جدوں کھادا یار دے نام دا تے پھر قربانیاں دینیاں پیندیاں. پکھر جیل دے اندر نا جدوں چوری نو نسان واسطے انہاں نے علماء نو پکڑ کے اندر کیتا تو پکھر جیل دے اندر نا ایک ایسے بندے نو پکڑ لیا جن دی داڑھی ایسی مگر لبیک نہیں سی کہندا یا رسول اللہ بھی نہیں سی کہندا. تو وہ کہندا سی میرا تعلق ہی کیوں نہیں تے مینوں پکڑ کے کیوں لے آئے. انہاں آکھیا ہن آ گئے ہن تے 4 دن رہنا پوے گا. اچھا تیسرے دن اودی نا ضمانت آ گئی. ضمانت واسطے انہاں بوا کھولیا چلو آ کہندا میں نہیں جانا. پولیس والیاں نے آکھیا پہلے کہندا سی میں اندر نہیں جانا ہن کہندا میں باہر نہیں جانا. پہلے کہندا سی میرا لبیک نال کوئی تعلق نہیں کہندا پہلے نہیں سی ہن ہے. پہلے نہیں سی ہن ہے. وہ پوچھیا گیا جاندا کیوں نہیں. اس آکھیا تعلق نہیں سی جیل آ کے پھر بھی کملی والے دی زیارت ہو گئی ہے. جنہاں دا ہے انہاں تے کتنا کرم پیا ہوتا ہوگا. اور قیدیاں عیاشاں شرابیاں زانیاں نو تے جیل بھی جاندہ لوگاں نے ویکھے. یہ جدوں یار دے غلام جیل گئے نا پھر کوٹھیاں وچ محفلیں میلادہ پھر محفلیں نعتاں بھی ہوندیاں. او خدا دی قسمیں قیدی کہندے نے ساڈا تے مقدر جنہاں نو لوگ 50,000 دے کے مہینے بعد تقریر سنتے سن سانو صبح شام یار دیاں گلاں سنایا کرتے سن. تے اوتھے نا سانو مصطفیٰ دیاں باتاں سنایا جاندیاں سن. اصل بندے کہندے سن جی مولوی جیل لگ گئے. وہ جیل جانا کوئی ہے نہیں. تو سن ڈاکو جیل جاندے ویکھے نہیں. احمد ابن حنبل جیسے جیل جاندے نہیں ویکھے. جیل تے یوسف جیسے سونے بھی گئے نہیں. جانا پیندا ہے. مصیبتاں سہنیاں پیندیاں نے اس واسطے کہ سونے نو چمک دین واسطے گرم کرنا ہی پیندا ہے. تے گرم ہوئے تے پتہ لگدا نا خالص کیڑا ہے تے 2 نمبر کیڑا ہے. واللہ باللہ اس تھوڑے یہ معاملے نے نا سنیاں بھی جتنے چھپے سن سارے نو چاہ کے باہر مارے. جڑا خالص مال سی وہ باوے نال رہ گیا. جڑا خالص رہ گیا ہے تے باوے نے سبق یہ دیتا ہے کہ یار دے نام تے کٹانی ہے تے کل دی اسی اج کٹانے واسطے تیار ہاں. کہندے نے جی سفیر نہیں کڈنا تہاڈا پیو بھی کڈے گا. یہ تے تہاڈا بیان ہی دس گیا جی اسی معاہدہ پہ کردے ہیں. اس واسطے تانوں پتہ لگ گیا ہے کہ بابا ہن قوم نو جھکنا سکھا ہی نہیں گیا. اور فخر باوے تے جنہیں سر چک کے جین دا طریقہ دسے. اللہ تعالیٰ فریق رحمت کرے. کروڑا رحمتاں دیاں بارشاں کرے. علماء نو دیر تک مسلک دی خدمت دی توفیق عطا فرمائے. کئی دنوں تو مسلسل سفر اور صبح فجر تو بعد سمندری واسطے نکلنا ہے. تو جس طرح محفل ہوگی چلے گی میں اجازت چاہوں گا. آخر دعوانا